شان فاروقی بزبان مولا علی رضی اللہ عنہما۔ سیدنا نزال بن سبرہ رضی اللہ عنہ فرماندے نیں، اسیں سیدنا علی المرتضیٰ شیر خدا رضی اللہ عنہ نوں عرض کیتی، سانوں سیدنا عمر بن خطاب رضی اللہ عنہ دے بارے کجھ ارشاد فرماؤ۔ مولا علی رضی اللہ عنہ نے ارشاد فرمایا، سیدنا عمر فاروق اعظم رضی اللہ عنہ اوہ شخصیت نیں جنہاں نوں اللہ پاک نے فاروق لقب عطا فرمایا، کیونکہ آپ رضی اللہ عنہ نے حق نوں باطل توں وکھرا کر وکھایا۔ میں رسول اللہ صلی اللہ علیہ وسلم نوں ارشاد فرماندیاں سنیا کہ اے اللہ، عمر دے ذریعے اسلام نوں عزت عطا فرما۔ ہر صحابی نبی جنتی، سب صحابیات بھی، چار یاران نبی، حضرت صدیق بھی اور عمر فاروق بھی، عثمان غنی، فاطمہ اور علی۔